ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر وللہ الحمد. دوستو بزرگوں محض مخلص موحد ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مسلمانہ واسطے اج عید دا دہاڑا خوشی دا دہاڑا ہے. یہ دہاڑا ہے مسلمانوں کو انہاں دی جزا ملن دا دہاڑا ہے. جیویں مزدور مزدوری کریندا راندے آخر دے اتے ایک دہاڑے اس دا حساب و کتاب کر کے اس کو بدلہ دیتا ویندا راندے اپنی مزدوری چکائی ویندی راندی ہے. اج مسلمانوں واسطے بھی او دہاڑا عید دا ہے پیا جنہ مسلمانہ پورا ماہ رمضان اللہ دے احکام دے مطابق ہی گزارا ہے. من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جیڑا شخص ایمان دی حالت وچ روزہ رکھے نیت نیکی دی ہووے سا اور ایمان اور نیکی دی نیت نال ماہ رمضان دے وچ راتی کھڑ کے قرآن سنے دیاں روزے نال گزارے اور راتی قرآن نال گزارے جتنے گناہ بھی پہلے کیتی ودا ہوں دے وہ سارے اللہ معاف کر دیں دے. ما تقدم من ذنبہ اس تو انسان دے جتنے بھی گناہ سب کا ہوں دن سب اللہ دھو چھڑیندا ہے ختم کر دیندا ہے. جتنے گناہ بھی ہیں اوتا اللہ ماہ رمضان دے اندر مسلمانہ دے ختم کر دیندا ہے دھو دیندا ہے. آج عید دا دہاڑا مسلمانہ واسطے خوشی دا دہاڑا ہے
جنہاں کو اج اللہ بدلے دیوڑے ہی نہ پائے کہ ہی کا باقاعدہ جنت دا دروازہ ہے جس دا نام بھی ریان ہے، صرف خالص روزے داراں واسطے ہے پیا۔ او تا جدا روزے رکھ کے ویسی اللہ رب العزت روزے دار کو موعد کو اتھو گزرے سی۔ باقی اے دہاڑا ہے تو اگر کمی پیشی ماہ رمضان دے اندر رہ ہی گئی ہے کہ انسان کولو تا آج دا دہاڑا وط بھی او دے واسطے ہے پیا، اپنی معافیا منگے، رو رو کے اپنے مالک کو مناوے۔ کمی پیشی ہو گئی ہے تو سچے دل نال اللہ کو معافیا منگے، اور اے دہاڑا فضول گپاں گزارن دا دہاڑا نہیں، اے دہاڑا عام پھیری ٹوری دا دہاڑا نہیں، اے دہاڑا صرف ہاستے کھلن دا دہاڑا نہیں، اے او دہاڑا ہے جیرے بندہ کوئی غلطی ہو ہی گئی ہے تو معافی منگے۔ آج معافیا ہی معافیا ہی نہیں، اللہ دے دربار اج معافیا ہی نہیں، اج گناہ دھل ویسنس، اج نیک بدلے مل سنس، چنگیاں مل سنس۔ اس گالو بعض لوگ صرف عید دے وقت تک بس پابند رہندے، نہیں یاد رکھا ہے عید دے وقت تک پابندی نہیں، عید دہاڑا سارے دی اللہ دا ذکر کرے دے رہا، تکبیراں پڑھ دے رہو، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ اگر گھر کو لائے ہو جرے رستے کو لو ایستا ایستا تکبیراں پڑھ دے آئے ہو، دوجا رستہ لگ دے تو دوجا گھیری کے ونجو ایستا ایستا پڑھ دے ونجو۔ اس عید اور قربانی دے عید دے ماں بین تکبیراں دے ایو فرق ہے کہ عید والے دہاڑا قربانی والے دہاڑ اچا پڑھنیاں پوندیاں ہیں تاکہ اور مزید آواز نال بلند ہوئے، لیکن اس عید واسطے اچا پڑھنا ضروری نہیں، ایستا ایستا اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد، تے سارے دی اللہ دا ذکر ہی کرے دا رہے، تکبیرات ہی پڑھدا رہے ونجے، سبحان اللہ الحمدللہ۔ اے چیزاں صرف کھیڈ گپاں چیزاں نہ گزارے۔ اللہ رب العزت فرمائے کہ میرا پیغمبر انہاں کو آکھ بے شک جیرے لوگ قالو ربنا اللہ آدن ساڈا رب اللہ ہے، ایک کلمات اپنے منہ چ کٹ دین اور اتنا آ کے ثم استقاموا وت ڈٹ ویندے ہیں، جتنے بھی مصائب آونے، پریشانیاں آونے، غم آونے، تکلیف آونے، دکھ آونے، اللہ دے پکار چھڑے دے نہیں، وَثُمَّ اسْتَقَامُوا ڈٹے رائے ویندے راندے ہیں، کوئی انہوں کو مارے، کوئی گالیاں گلوچ کٹھے، کوئی برا بھلا آکھے، کوئی غلط الفاظ بولے، وَتْ وی ثُمَّ اسْتَقَامُوا اے جرے لفظ آکھے نے کہ رب ساڈا اللہ اس تو ہٹ دے نہیں۔ سارے ماہ رمضان دا مہینہ منعانے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے اللہ اسا من کی دے تیرے سوا الہ کوئی نہیں، اسا مننے سے تیرے سوا مشکل کشا تے حاجت روا کوئی نہیں، اسا منی کھڑے ہیں محمد الرسول اللہ تیرا رسول ہے تے ہے بھی آخری رسول، اسا من کی دے ہون جیرا حکم کرے سے اسا منے سے۔ ماہ رمضان دے مہینے دے اندر روزہ آ گئے، دہاڑے ہور بھی مشکل آ گئے دی کھیتی باڑی دے بھی، لیکن یہ جی میں آکھا ہی رب ساڈا اللہ ہے تے جیرا اللہ حکم کرے سی اسا منے سو، واتی اللہ دے حکم کو کانڈ نہیں دیتی، ثم استقاموا وات کتے ڈٹا ہی رہ گئے۔ ماہ رمضان دے روزے ننس چھوڑے، نمازاں ننس چھوڑیاں، نیکیاں کرنا ننس چھوڑیاں، اے بندہ پختہ ہی رہ گئے، جتنے بھی مصائب تے مشقتاں مصیبتاں آندیاں رہ گئے نے، اس اللہ دے ماہ رمضان والے مہینے کو ادب و احترام نال گزارے۔ شومی قسمت انہاں لوگاں دی ماہ رمضان دا مہینہ ہی آئے تے اپنے گناہ نہیں بچکوا سکے۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ممبر دے اتے وے چڑھن لگے ہیں تے اللہ دے رسول اچھی زبان نال تھوڑا کہ آمین، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین پوچھے یا رسول اللہ
اج نواں کام ڈٹھے سے ممبر تے چڑھدے پایا وے تے تساں کہ آمین فرمایا ہاں جبرائیل امین میں کو آن کے آکھیا ہے میں رمضان دا مہینہ ہوئے تے ود جرا گناہ نہ بخش سنگے ایو جہیں کو اللہ اپنی رحمت تو ہی دور کر دے وے اللہ دی رحمت تو بھی دوری ہوئے ایو جہیں واسطے میں کہ آمین بے شک دے کوئی شک نہیں کیونکہ میں رمضان جن وچ ساریاں رحمتاں جمع ہوئن قرآن علی بھی رحمت محمد جوان علی بھی رحمت ساریاں برکتاں دا بھی نزول سارے گناہاں کو ساڑ دیوان والا مہینہ رمض آدن ساڑ کے رکھ دیونا سارے گناہاں کو ساڑ کے رکھ دیوان والا مہینہ ایو جیا مہینہ بھی بندے دی زندگی چاہے تے وقت بھی انسان محروم رہ ونجے اس جیا بد نصیب کوئی اس جیا بد نصیب انسان کوئی نہیں اللہ دی ہاں اس تو ود کے اور کیا مجرم بن سی باقی گناہاں چو اس گل صحابی کا ہے کیا کہا لگے یا رسول اللہ میں کو ایو جیا کلمہ دسو جن دے بعد میں کو کہیں کو پوچھن دی ضرورت نہ پوے میں کہیں دا محتاج نہ بنا فرمایا ہاں جدہ تو آکھائی دا ربو ناللہ سادہ رب اللہ ہے تا سم مستقام واتی دے دے ڈاٹا ونی اتو ہلنا نہیں تا ہے جتنے بھی مصیبتہ تے پریشانیاں غام آونی نا تو اپنے ربو ناللہ رب اپنے رب کو رب سمجھے اس تو ہلے نہیں اے تو راوے تے کی نہیں تے کو پوچھن دی نوبت لاس موت آسی تے سیدھا بہیستی تو ٹور ویسے ایو اللہ فرمائے جیرے لوگ آدھے ربو ناللہ سادہ رب اللہ سم مستقامو پھر اندھو تے پختہ رہے وے دے نا مسائب مشکلات چسو کو دنیا تے کیرا انعام دینے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا ایو جئی بندے جیرے ایمان گھنے نا اپنے ایمان دے اتے پختہ رہ گئے پر اللہ دا دروازہ چھوڑ کے غیران دے دروازے تے نہیں گئے اللہ کو من کے اپنے رب دی ربوبیت کو من کے غیران دے قبران تے مزاران تے متھے ننے ٹیکے جتنی آوی مصیبتہ تے پریشانیاں دیا رہ گئے سارے برداشت کرے دے رہ گئے اسو پہلا انعام یو جی بندے کو دے سوں جنہ موت وقت ہو سی جا روح نکلی نہ ہو سی تتنزل علیہم الملائکہ تتنزل علیہ ایو جی بندے دے ہوتے اسا فرشتے نازل کرے سو اسا فرشتے اترے سو وجہ ہوں دی روح کش مکاشج ودا ہو سی اسا فرشتے بھیجے سو فرشتے بھیج کے او کو اسا اطمینان دیوے سو جیرے آکے او کو فرشتے آسن اللہ تخافو اور ڈرن دی ضرورت نہیں ہو مباہدہ کیونکہ جدہ موت آن دیئے دو چیزاں دا خوف انسان دے دل چ پیدا ہوندا ہے ایک اے ڈر پیدا ہوندے دو اگا میرے نال ہوونا کے بنسی میرے نال پتہ نہیں اللہ میرے نال کے سلوک کرنا ہے گے جہنم سٹیندا ہے یا جنت میں کو دیندا ہے پیا مرویندا ہے کٹویندا ہے پتہ نہیں کے اسی میرے نال اولے ملائکہ تسلی دیندے گھبرا نہیں مار صاحبہ ملک صاحبہ غریبہ جوانا بڈھڑیا مردا عورتا اللہ تخافو تے کو خوف کرن دی لوڑ نہیں جو ہی تیری روح نکل سی کی لدخل الجنہ جنت داخل ہو اے انہاں دی جے ربنا آکھئیے تے وقت اللہ دے احکام دے پابند ہی رہے صرف آکھن تک موقوف نہیں رہے تو بس ربنا آکھے نے تے جو کچھ مرضی کرے دے رہ جا اس گالوں کے اسی تخافو تو ڈر نہیں ولا تحزنوا دوجی گل تے کو غم میں پچھو اولاد دا تحزن ہوندے دوجے نال جندا تعلق ہوئے میری اولاد نال کے بنسی میرے معصومہ نال کے بنسی میرے بال بچیاں نال کے بنسی
تحزنو غم نہ کر پریشان نہ ہو جی میں تیری حفاظت کرنے والے اساں سے تیری اولاد کی حفاظت بھی اساں کرے سو اساں حفاظت کرے سو اساں جانو تے ساڈا کم جانے آج تا تیرے دل دے اندر دکھ لگے پائن میرے معصوم نال کے گزر سی اساں اپنا دے سامنے اساں اپنا دی حفاظت کرے سو اساں اپنا کو کھوے سو پلے سو دیکھ بھال کرے سو تے کو ایو انعام اتنا ہی دنیا تے کافی ہوئے بندیا کہ تے کو ملائکہ بھی آن کیا کہن دو گھبراؤن دی ضرورت کوئی نہیں سارے کام تیرے ہو گئے اس تو وڈی ہو خوشی کیری ہو بڑی انسان فرمایا تحزن غم نہ کارا وابشروا بالجنہ داخلو وانیا جی جنت دے اندر تے جنت جدہ داخل ہو سنا اللہ رب العزت دے ملائکہ بہشتیاں کو گھن کے پاویں دے ہو سنا زیور پوائی وے دے ہو سن سونے دے کنگن بھی پوا دے سی اللہ رب العزت مویدہ کو لولو تے موتیاں دے بھی ہار ودے پہ دے ہو سن ریشم دے جوڑے سجائی وے دے ہو سنا دور دور تک بہشت دیاں خوشبوواں پیاں دیاں ہو سنا دروازے کھلے ہو سنا ملائکہ نال پوے دے ہو سنا استقبال پتھی دے ہو سن بہشت دے دروازے دے ہوتے جداں دروازے بہشت دے کھول لیتے وے سنا اوہلے میلا میل تک جنت دیاں خوشبوواں پیاں ویندیاں جنت دے دروازے دے خوشبو کئی میلاں تک بہشتی سنگ دے آندے ہو سن تے جنت دے دروازے دے ہوتے ملائکہ بھی کھڑے ہو سن وسیق الذین اتقوا ربهم الى الجنۃ زمرا گروہاں دے گروہ ٹولیاں دے ٹولے بہشت وچ پائے ویندے ہو سن جماعتاں ویسن لیکن ویسن کہہ رہے اتقوا ربهم جیرے اپنے رب کو ڈر دے راندے تقوی اختیار کریں دے ہیں پرہیزگاری اختیار کریں دے ہیں اللہ دے نافرمانی والے جگہ تو بچ ویندے ہوں دے نکیا نکیا گناہاں کول بھی بچ ویندے ہوں دے ہیں صحابی آدھا اللہ دی قسم نکے چو نکے گناہ کوئی ایسا وڈا گناہ سمجھیں دے ہوں دے آسے کیوں دو جنا تیلی لاؤ تو تھوڑی آگ ہوندی بھامبڑ بڑے کویندے ہین پائے اسا تو گناہاں کو گناہ ہی نہیں سمجھے دے نا اسا تو نظر ہی کہیں غیر مارا مورت وانج پہ تو کوئی گل نہیں کہ ہوئے تو بندہ تو تھی حالانکہ بہت بڑا جرم ہے ایک گلا اسا نکیا نکیا گناہاں کو وڈے وڈے گناہ سمجھے دے آسے تے یو جائیں بندے نیک مویدہ دے چھوٹے موٹے گناہ تا اللہ ہوئے معاف کر چھوڑنا ہے پیا نکیا گناہاں کو تا اللہ رب العزت ہوئے دھو چھوڑنا ہے پیا تے جیرے بہشتی ویسے نہیں صحیح تا پورے گروہاں دے گروہ جنت دے اندر پائے ویندے حاصل حتی اذا جاؤہا وفتحت ابوابها جداں بہشتی چ گھن کے پایاں دے ہو سر ملائکہ بہشتیوں کو وفتحت ابوابها بہشت دے دروازے پہلے کھول دیتے گئے ہو سر پچھو اس تو اللہ تذکرہ کیتے جہنمیاں دا لیکن اس دے وچ اللہ واو ذکر نہیں کیتی اتھے مطلقہ کہ حتی اذا جاؤہا فتحت ابوابها لیکن اتھے اللہ رب العزت فرمائے حتی اذا جاؤہا وفتحت ابوابها اتھے واو دا تذکرہ کیتے جتے بہشتیاں دا تذکرہ کیتے تے جتے جہنمیاں دا تذکرہ کیتے اللہ اتھا واو دا ذکر نہیں کیتا اے دسا دیتے اس کہ بہشت دے دروازے تاسا پہلے کھول کھڑے سو جرے میلا میلا تک خوشبوواں پہ آندیاں ہو سن تے جرے جہنمی ہو سن اسا دروازے جہنم دے بند رکھ سو جرے جہنمی بالکل دروازے دے منہ تے آسن فوراً کھلے سو ولے آگ انہاں دے چہرے تے دا ذکر دے اوتے پائے وے سی
سارا جگر دا پورا گوشت ہی سارا ساڑے سی، چہرے کوئی رد بد کرتے سی، شکل فٹ وے سی. اس گلوں بہیشتیاں واسطے تو خوشبوئیں پہلے پہ بہیشتی تو نکل دیا. اساں دروازے کھول دے بڑے گے نا، تے جلا دروازے کھولے اس ویلے بہیشتی کھڑے اس اندر ہو گئے بھی جیرے بہیش دے اندر جنہ دا کنٹرول ہونا ہے وہ بھی کھڑے ہو سل. وقالا لهم خزنتها سلام علیکم طبتم. بہشتیو سلام علیکم، مبارکباد ہوئے اج تو کو خوش نصیبی وے شالا جیندے رہے ونجو. جتنے دنیا دے جکھڑ تے جھولے آئے نو سارے ختم ہو گئے. اج کوئی تو کو جکھڑ تے جھولا ناس. دنیا تے پریشانیاں آئے، دنیا دے اتے غم آئے، دنیا تے تکلیفاں آئے. روزے بھی رکھ دے آوے تا پیاس بھی ستان دی ہے، روزے رکھ دے آوے تا گرمی بھی ستان دی ہے، بھوک بھی ستان دی ہے. نظر اپنے زمین تے رکھ کے چلتے ہوندے آوے. اپنی زبان کو بھی کنٹرول وچ رکھا نے، کنا کو بھی کنٹرول وچ رکھا نے، ہتھاں کو بھی کنٹرول وچ رکھا نے. اے جے دنیا تے کنٹرول کرے دے رہ گئے ہو، اج اللہ تو کوئی نام پیا دین دے. سلام علیکم طبتم، ہمیشہ تساں خوشی خوش وسدے رہ جاؤ. تے کلیل زندگی آخرت دے مقابلے ایک سیکنڈ دا بھی مقابلہ نہیں کر سکتی. یہ جی دنیا دی زندگی ہے نا، آخرت دے مقابلے ایک سیکنڈ ہی برابر نہیں کرے دی. قیامت دا دیہاڑا 150,000 سال دا ہونا ہے، یہ تو صرف قیامت دا دیہاڑا ہونا. صحابی پوچھے یا رسول اللہ اتنی مخلوق تو ہو سی تے حساب کتاب ہو سی تے وتے تو وڈی کافی دیر نہ لگ ویسی. فرمایا نہیں، حساب کتاب گنن والا اللہ ہے. بہشتی تا حساب دے بھی کلولا جڑا دوپہراں کو سمجھے نہیں بھی بہشتی جوان کے کرے سی. اتنا اللہ انہاں نال جلدی حساب کتاب مکا چھوڑنا ہے پیا. اس گالوں جتنی مصیبتاں کا گزرے دے رہ گئے ہو، جتنے مصائب تے تکلیفاں تواڈے اوتے آندیاں رہ گئے نا، سلام علیکم طبتم فادخلوها خالدین. ٹھیک ہے داخل ہو ونجو بہشت چو، وڑ ونجو اج بہشت چ مزے کرو. اے جنتیاں دا جنت دے دروازے تے استقبال ہونا تے استقبال کرن والے ملائکہ ہونا. واتوں والے جڑے بہشتی وڑ ویسے اون والے کلمے کچھ منہ چو کڈ سر اکثر قال الحمد للہ الذی صدقنا وعدہ. ساریاں تعریفاں اس مالک دیاں ان پیاں، ساریاں تعریفاں دے لئی چھیڑ، ساریاں تعریفاں دے لائق وہ مالک پیا، اور تعریفاں دے لائق کوئی نہیں. اے گلا کرے سن الحمدللہ. اس گل تو موعد بندے کوئی جداں کوئی کھاوے پیوے تاں آکھے الحمدللہ. ساریاں تعریفاں دے لائق اللہ ہے، اور تعریفاں کسی کو سجدیاں نہیں، اور کوئی تعریفاں دے لائق نہیں. بہشت جی یہ گلا پیا سن الحمدللہ. ساریاں تعریفاں میرے مالک دیاں ہیں جائیں ساڈے نال سچے وعدے کیتے ہیں پائے. دنیا تے تکلیفاں تساں برداشت کریں دیا ہوئے، دنیا تے مصائب تساں برداشت کریں دیا ہوئے، دنیا تے احکام میرے تساں منے دیا ہوئے، دنیا دے اوتے غم آونے، تکلیف آونے، پریشانیاں آونے، دکھ آونے، جتنے بھی آونے اے تساں برداشت کریں دیا ہوئے تے آخرت دی بہشت میں آپ دس. یہ دسون قدر کم کر گئی تھی آوائے گلا جدا اللہ کر رہا ہے. یہ کوئی تھوڑا ہی نام ہونا ہے دنیا تے تاسا تسا جلی دے بھی نہیں. کوئی بندہ وڈا مار چودھری سا کو دعوت چا دے نہ تے اسا 10 بندیاں کو دسیں دے.
کہ آج بابا سا کو فلانے دعوت دیتی، آج سا کو فلانے اے ساتھ دیتا ہے، اج سعودی دعوت تے ویندے پے تاکہ لوگوں کو پتہ لگے تو واقعی فلانے دا بڑا محبوب بندہ ہے۔ لیکن جتھے مالک دی طرف کولو اے دعوتاں ملدے اس تو وڈی ہور کے اللہ دی رحمت اس۔ لہذا اج اللہ ساڈے نال وعدہ سچا کیتا ہے کہ جتنے بھی مصائب آونے اللہ دے دروازے کو نہیں چھوڑنا۔ اے تے اللہ ساڈے نال وعدہ کیتا کہ متائے خیال آونے کہ صرف لا الہ الا اللہ پڑھ کے سیدھے بہشت جویں سوئے گلاں کوئی نہیں، ایمان تک گدی آندے ہو لیکن امتحان اسا ضرور کرے سو والا نبلونکم بشیء، ضرور تواڈے مانجے تا سا مارنے ہل پے، دتے ہوئے پتر بھی لے سو، دتے ہوئے مال بھی گھن سو، دتے ہوئے اولاداں بھی لے سو، پکے پھل بھی تواڈے ختم کر چھڑے سو، تواڈے جو کچھ بھی ہو سارے اسا تباہ تے برباد کر چھڑے سو، اسا امتحان کرے سو دو ساڈے حکم دے پابند ہی وے یا کوئی نہیں وے۔ اے گلاں تا ساڈے نال مالک کیتیاں ہے، بے شک ہویا وی وے جڑا ایمان گھنا ہے، سکھ دا سا اسا بھی بھرا کوئی نہیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دی بیت اللہ دے سائے تلے بیٹھے ہیں نا تے اپنا کپڑا بھی رکھا ہویا نے اپنی رکھ مبارک دے تلے ایویں ٹیک لے کے بیٹھے ہیں، دو صحابی کو بھجدا گئے، آکھا لگے یا رسول اللہ تساں تا جتھے آرام تے بیٹھے ہو تے ظالم ساڈے نال ایڈے ظلم پہ کریں دے ہن پائے، اللہ دے رسول ٹیک گھدے ہو تے سیدھا تھی بیٹھا، آکھا لگیا ہوڑے نال تساں پریشان تھی گئے ہو، اللہ دے بندیو او وی تے لوگ ہیں نا جنہاں دے جسم دے اوتے لوہے دیاں کنگیاں ظالم مار مار کے اتلا گوشت تے چمڑا بھی اتھیڑ گندا، تساں صرف ایو سمجھائے دو لا الہ الا اللہ پڑھ کے بہشتی داخل ہوئے سو، نہیں نہیں امتحان ضرور اس، امتحان ضرور اسی تے ہر امتحان تو بعد نتیجہ ہوندا ہے۔ اج وہ نتیجے دا دہاڑا ہے مسلماناں واسطے، اج وہ دہاڑا ہے مسلمان بندے واسطے، عید دا دہاڑا دی آخرت دا کہ رمضان دے آخری دہاڑا نتیجے دا دہاڑا پیا بڑھ، اس گل وعدے تے مالک ساڈے نال سچے کیتے ہیں، بے شک جیسا بہشتی چا گئے وَأَوْرَثْنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ، اج بہشت دا اللہ سا کو وارث بنا چھوڑے ہے، ایک دنیا تے ساری زمین دا ایک ٹپا بھی کوئی نہیں، اج مالک سا کو بہشت دیتی ہے، جتھے مرضی آمنے کھاندے رہے ونجو، جتھے مرضی آمنے باندھے رہے ونجو، جتھے مرضی آمنے راندے رہے ونجو، اج اس بہشتی چاہ گئے نتبوّأ من الجنہ، اج مالک سا کو بہشتی جگہ چا دیتی ہے سو نشائے سو تشائے سو نشاؤ، جتھے ساڈا دل آکھے باندھے رہوں کھاندے رہوں پیندے رہوں ہسدے رہوں گپا مرندے رہے ونجوں، اے انعام تاں پہ ملدے دو دنیا دے اوتے اللہ دے دسے ہویا کام دے مطابق زندگی گزرے دے رہے گئے نا، تے جیڑا دنیا تے اللہ دے دسے ہوئے کام دے مطابق زندگی چ گزارے لوگو، اللہ دی قسم کدی اللہ کو ذلیل نہ ہون دے، ذلت نہ دیکھ سی، مصائب ضرور آسن، مصائب تا اتنے آسن دو، اللہ فرمایا سا انبیاء کو ہی جوڑا، مصیبتہ تے تکلیف اتنے ہیں کہ وہ بھی آکھا لگے متا نصر اللہ، اللہ دی مدد کداں آسی آونی تے ہے کیوں جڑے منن والے لوگ ہیں انہاں کو وعدے دیتی کھڑے ہیں تو مالک کہہ دو تساں اسلام تساں گے نہ ہو، کلمے تساں پڑھو تے میں تہاڈا ساتھ دے ساتھ اساں کلمے بھی لوگاں پڑھ کے دین تے اجاں ظالم مرے دے کھڑے ہیں، اجاں اتنے ظالم پہ مرے دے ہن تے کتے ایں نہ ہوے تو ایماندار بھی کچے نہ پائے ونجن تو پتہ نہیں ساڈے نال کے بن سی، اس گلوں مدد کدا سی، اللہ فرمایا کھاوڑا نہیں میری مدد آ گئی ہے، میری امداد آ گئی ہے، اس گلوں تو بدر دے میدان دے اندر ہی مشہور کر دیتا ظالماں کیا کہ ساڈے پیچھے لشکر آندا پے، پیچھے بڑا کروڑا 3000 دا، اللہ فرمایا میرا محمد گھبراون دی لوڑ نہیں، اپنے اصحاب کو آ کے 3000 دا لشکر اتھوں آندا پے تے 3000 دا لشکر میں ملائکہ دا بھیجے سا،
کہ نہ آخا 5000 دا پیا آندا ہے. اللہ فرمائے نہ کو آ کپڑے صاحب کو وہ 5000 دا میں تو نور ہی 5000 بھیجے سا امداد میں کرے سا لیکن انہاں کو آخو اپنے دین تو ہٹنا نہیں جتھے پیر جمے کھڑے اور اے بھی نہ کو دسڑے جنگ میدان چو بھجنا بھی نہیں کیونکہ جنگ میدان چو بھج گیا جیرا تاں بھی بندہ اسلام تو خارج تھی وہاں لگوے سی اس گلو کافر مرن دے تا مرن لڑے نہیں نہ دے نال جان وے دیے تا ونجے لیکن کانڈ پیچھے تے نہیں دیونا کیونکہ بھجن بھی اسلام دی شکست دی علامت ہے. اسلام میدان جنگ چ بھجن دی گنجائش بھی کوئی نہیں مجاہد کو اس گلوں جتھے میدان جنگ چ بھجن دی گنجائش نہیں اتنے آکام چ بھجن دی کتنے گنجائش ہو سکتی ہے. تو کوئی بندہ اپنے بہانے آپ ڈھونڈ کے تے جان چھڑاونا چاہے ان قطن جان نہیں چھوڑنی. اس گلوں اج اللہ رب العزت ساڈے نال کیتے ہوئے وعدے بڑے پورے کر چھوڑے پائے. وعد اللہ رب العزت جڑے بہشت وچ ون وڑ سن جنات عدنی يدخلونها جداں بہشتی بہشت پہنچ ویسے نا او ویلے اللہ رب العزت یحلون فیہا من اساور من ذهب اللہ رب العزت کنگڑ پوے سی مویداں سونے دے کنگڑ پہ سی. اتنے تو سونا مرد واسطے جائز نہیں. بعض لوگ معصوم بچہ پترا دے نکے نکے ڈھولن سونے دے بنوے دن معصوم بچے لڑکے کو بھی سونا پواونا جائز نہیں. لیکن لی قیامت دے بہشتی جدا بہشتی جو سینا اللہ رب العزت سونے دے کنگڑ پوے سی انہاں کو. ایک موقع دے ہوتے اللہ دے رسول فرمایا جیرا بندہ وضو والے آزاد ہوندا ہے دی قیامت دے اللہ سارے سونے دے کنگڑ پوا چھڑے سی. اس ویلے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمایا ٹھیک ہے میں وقت اتنے تک اپنے آزاد ہو سا. پوچھنا لیا پوچھے دو اسد ارکا سمے دھوندے ہے تے تو اپنے اے تک دھونا ہے. آدھے یار میری اپنی شوق ہے اللہ دے رسول کول میں سنا پیا جیڑا بندہ 5 وقت نماز پڑھ دے اپنے بازو دھوندا ہے پیا منہ دھوندا ہے. اللہ رب العزت یو جئی نماز پڑھن والے موعدہ کو سونے دے کنگڑ بازو وچ پوے سی جتنے تک آزاد ہوندا ہی سارے سونے دے کنگڑ پوے سی. میں کو شوق ہے تو اللہ میں کو اتنے تک پوے سی. میں اپنی شوق واسطے یہ کام کرے دا لیکن یہ صحابی واسطے ہاں اج کوئی کرے تو میں ہی نہیں کر اج نہ. محمد رسول اللہ دے کیوں دو جیرا رسول اللہ گل آکھ دے ویا او ٹھیک ہوندی جیرا سامنے کام ہویا وت او معتبر ہوندا پیا. اس گلوں اج کہیں کو گنجائش کوئی نہیں کہ کوئی اپنی مرضی دے کام کریندا رہے ونجے نویاں نویاں بدعتاں رائج کریندا رہے ونجے. خیال رکھائے قطن قبول نہ ہو. اج عید دا دیہاڑا ہے نا اج بھی کئی نویاں رول لوگاں بدعتاں رائج کر کے دی. ایک تا لوگ کیا کرے دین عید نماز دے اوتے بڑے بڑے کام کرے دین. عید نماز پڑھی تے آ لگے ایک بے کو جفیاں پاورتے کوئی عید دے مبارکہ روزہ دے مبارکہ تے کوئی ایمان دے مبارکہ تے کوئی اعتکاف دے مبارکہ تہجد پڑھے دے مبارکہ کش کو نہیں دے. اے لوگاں نواں ٹھوک رچایا ہوئے ایک بے کو جفیاں پا پا کے مبارکہ یہ کام نہیں اگر کرے ہا تو محمد رسول اللہ اپنے دور وچ کرے رہا. کہے صحابی کیتا ہویا کہے تابعی کیتا ہویا خلفاء کہیں بھی یہ کام نہیں کیتا. اس گلوں یہ دیہاڑا عبادت ہے تے عبادت دے دیہاڑے کو اونج عبادت بناؤ جویں طریقہ رسول اللہ تے صحابہ اپنایا ہے. یہ چیزاں قطن کوئی نہیں نے کہ ایک بے کو میل ملاون تے جُتی تے کپڑے تے فلانے تے فلانے. بعض لوگ اور کام ہی کر باندھ اپنے اپنے بیٹھکاں تے جڑے وڈے وڈے ہوندے نا لوگ مار تے چودھری تے خان لوگ روزے تا رکھدے نے عید الہاڑ ایک میز دی سجا بیٹھا تے نال چند کرسیاں رکھیا تے اوتے ایک دو پلیٹاں مٹھائی دیا رکھیا جاتے بوتل کھڑائی تے آؤ جی سارے لوگ ٹوٹ ٹر کے ویندے پن مبارکباد جی مبارک. اے قطن شریعت ہی جائز نہیں. اے بھی گل اپنی یاد رکھا ہے سادہ دسنا فرض عین بندا ہے. تسی منو تے نہ منو دی قیامت دے تساں آپ مجرم ہو. اے دیہاڑا عبادت دا دیہاڑا ہے.
اللہ اللہ کرتے رہو، سبحان اللہ کرتے رہو، تکبیراں پڑھتے رہو، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ تے اے وی تو کو خوب پتہ عبادت ہوندی اوہی جڑا طریقہ محمد رسول اللہ دا ہوے۔ اس گل تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عید تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم مسجد وچ نوافل نہیں ادا کیتے، تے او بندہ جڑا نوافل کھڑا پڑھدا ہا تے حضرت علی رضی اللہ عنہ کو ویکھیا ہے، حضرت علی پوچھا کی پیا کردا ہے؟ آکھا لگا نماز پیا پڑھدا۔ حضرت علی فرمایا تے کو اللہ عذاب دے سی، اون تے وال کھڑے ہو گئے۔ آکھا لگا ہاں مالک عذاب دے سی، انہوں تو اللہ بار بار آدھے اقیم الصلاۃ اقیم الصلاۃ اقیم الصلاۃ، تے انہوں تو سمجھ نماز پڑھنا لگا تے تو آدھے مالک تے کو سزا دے سی۔ حضرت علی فرمایا ہاں اللہ تے کو سزا عذاب جہنم دا تاں دے سی، تو یہ طریقہ میرے محمد دا نہیں۔ میرے محمد الرسول اللہ ساری زندگی گزار گئے لیکن عید تو پہلے نوافل ادا نہیں کیتے۔ اس گل تو اج مسجد کھڑ کے نوافل پیا پڑھ دے، اے قطعاً عبادت نہیں، عبادت او ہو سی جندے تے مہر میرے محمد دی ہو سی۔ اس گلوں عبادت او بن سی جڑا طریقہ محمد رسول اللہ دا ہو سی، جڑا طریقہ محمد پاک دا نہیں۔ سارے جہان دے ملا آ جاویں، سارے جہان دے پیر کٹھے ہو جاویں، ساری دنیا دے حاجی غازی کٹھے ہو جاویں، اللہ دی قسم دنیا تے ولی سجاوਣ والے کٹھے ہو جاویں، اگر طریقہ میرے محمد دا نہیں، طریقہ صحابہ دا نہیں، طریقہ مسلماناں دی جماعت دا نہیں، اللہ دی قسم او قطعاً عبادت نہ ہو سنے، الٹا اپنے بدلے والے دہاڑے کو سزا نہ بہتا چھوڑ، کیونکہ اللہ فرما دیتا ہے من یشاقق الرسول من بعد ما تبین له الهدى ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولى ونصلہ جہنم وساءت مصیرا۔ جیرا بندہ میرے رسول دی مخالفت کرے سی، اللہ انج نہیں آکھا جٹ کرے سی تو میں چھپیڑے چڑے سا، مولوی کرے سی تو چھپیڑے نہ دے سا، نہیں میں یشاقق الرسول، جیرا بندہ میرے رسول دی مخالفت کرے سی، باویں کرن والا مولوی ہوے، پیر ہوے، شہنشاہ سجاوਣ والا اپنے آپ کو دنیا دے لحاظ نال کیوں نہ ہوے، باویں حاجی ہوے، غازی ہوے، نمازی ہوے، کوئی بھی ہوے، جڑا میرے محمد دی مخالفت کرے سی جان بوجھ کے، اللہ سا کو کنج پتہ لگ سی تو تیرے محمد پاک دی مخالفت پئی ہوندی ہے، وہ تو پہلے جو گزر گئے ہر پائے۔ اس گلوں جڑا میرے محمد دے اصحاب دی مخالفت کرے سی، ابو بکر، عمر، عثمان، علی، معاویہ، زبیر، طلحہ، جابر، ابو ہریرہ، زبیر رضوان اللہ علیہ مجمعین، جتنے بھی میرے محمد دے صحابہ جہاں میرے محمد دے صحابہ دی مخالفت کرے سی، یتبع غیر سبیل المؤمنین، مومنہ دے رستے کو چھوڑ دے سی، نولہ ما تولا، اساں بھی چھڑوا گا چھوڑ دے سو، ونجو حضرت صاحبہ اپنے کام کر، جدہ تے کو سارے محمد دی سنت دی ضرورت بھی کوئی نہیں، میرے محمد دے اصحاب دے طریقے دی بھی ضرورت کوئی نہیں، تائیں جائیں بتی دی بھی سا کو ضرورت کوئی نہیں، نولہ ما، اساں بھی چھڑوگا چھوڑ دے دے، ڈھور جی میں چھڑوگا چھوڑ دے، ان دی مرضی جتھے منہ مارے وے دے، ہن ان دی مرضی پانی پیوے، ان دی مرضی کنک تے منہ مارے، ان دی مرضی کہ پٹھے تے منہ مارے، ان دی مرضی مٹی چٹے، ان دی مرضی جو کچھ کرے، جیڑا میرے محمد دے سنت دا خیال نہیں رکھدا، میرے محمد دے طریقے دا خیال نہیں رکھدا، جیڑا میرے محمد دے اصحاب دا خیال نہیں رکھدا، ساری کوئی مرضی کوئی نہیں، بے شک ونجے جہنم وچ ویندے تا ونجے، اساں دے روزے نمازاں زکاتاں ول نہیں ویکھنا، اساں تا پہلے دیکھنا تے دے دل وچ ساڈا تے میرے محمد دا حیا ہے یا نہیں، جے دل وچ میں خدا دا حیا ہی نہیں، میرے محمد دا حیا ہی نہیں، ساڈے واسطے بھی اودی کوئی حجت تے دلیل کوئی نہیں۔ اس گل انہیں چیزاں کو خصوصی خیال رکھنا ہے۔ بعض لوگ سمجھیں کہ ہوندا ہے، یاد رکھو بہت کچھ ہوندا ہے، اے تا اگر اے اکثر کہ ہوندا ہے اندے نہ کہ کچھ بن ویندے تو کو ثابت کرنا پوسی تو محمد پاک نعوذ باللہ من ذالک خائن ہے، تو کو یہ دسایا دے
اللہ فرمائے بلغ ما انزل الیک من ربک، ہر چیز پہنچا دو ایک رتی برابر بھی تے کمی تکیتی فیلم تفعل فما بلغت رسالتہ، اگر ایک ذرے چاول برابر بھی کمی کوشتی چکیتی تے محمد تو میں انہیں اکثر تے میرا پیغمبر ساڈا پیغام پہنچاونے چ حق ادا نہیں کیتا۔ اس گل محمد رسول اللہ اپنا گھر قربان کیتا ہے، ہجرت کیتی ہے، زخم کھادے نے، دند مبارک شہید کروائے نے، سر مبارک شہید کرائے، سب کچھ قربان کر دیتے، لیکن محمد رسول اللہ جڑا اللہ دا پیغام لوگوں تک پہنچا دیتے۔ اس گلوں ثواب دا دیہڑا تا ہی بن سی جڑا طریقہ محمد رسول اللہ دا اس ایویں اور بھی کافی ایسا چیزاں ہیں جڑے آج مسلمانوں چ رائج ہو چکی ہیں۔ غریب لوگ ہیں، نویں نویں بیتن شودے دیا طاقت نہیں، 8-10 انہیں ہمشیرہ ہوں دیا، وہ ادار پدار چاہ کے تے ایک ایک پیکٹ سیما دا لے لیا، وچ کوئی کون میندی دی سٹ گتی تے 100 وجو بھیڑی کوئی عید پہنچا کے۔ یاد رکھو مویدو جیرے حقوق اللہ آخر پہلے او ادا کرو، جیرے اللہ دسے لو نہ جدادا جھاک کے بھیڑی دیا او دیو، جیرے بھیڑی دے حقوق اللہ صلہ رحمیاں دسن او دسو۔ اے ساری ایک ایک لچھے دے ہوتے تو تسا کو بھیڑی راضی ہو وجن اے طریقے اپنے رائج نہ کر، اپنی طرف کو اپنے آپ کو سختی نہ سٹو۔ باقی وہ تو ہمشیرہ ہیں، صرف اسی دیوار مختص نہ کرو، سارا سال انہاں نال دیو، جیسے گھر پکے دے وہ نہ کو کھواؤ، ہنس کھس کے ملو، خوشی نال ملو، جتنا تعاون ہو سکے اپنے نال کرو، اس کوئی حرج نہیں، لیکن اے لازمی تے ضروری نہ سمجھو۔ اس گلو تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دا بھی اگر کتے مسئلہ آ گئی ہو جی مباح چیز ہے جی سنت دا درجہ پکڑا لگ گئی اتنے مباح چھوڑے بنے بہتر ہے۔ اس گلو اپنے آپ کو سنبھال کے رکھنے یہ دہاڑا ہے، نیکی دا بدلے دا دہاڑا ہے تے بدلہ تاں مل سی جنا طریقہ رسول اللہ دا اس رسول اللہ دے طریقے تو ہٹ کے ہور کشے نہیں ملنے۔ اس گلو فرمایا جدم بہشتی چاہے ہو اے سونے دے کنگڑ پہ پویس، سونے دیاں چوڑیاں پویاں ویسے نو مویداں کو تے نال موتی بھی ہونے پہ لگے ہوئے ہونے پہ والی باسہم فیہا حریرا، جیرے کپڑے ہونے اتھے تو شودا ایک ایک کپڑے کو ڈاہ ڈاہ ٹاکیاں لیندہ ہوندا پیا، ایک ایک جوڑا ہوندا وال وال دھو کے پاتی رکھدا پیا، لیکن بہشت وچ مویدہ کو اللہ لباسہم فیہا حریرا، اللہ رب العزت ریشم دے لباس پویسی مویدہ مسلمانہ کو۔ دنیا تے تا خالص ریشم مرد واسطے پاونا جائز کوئی نہیں، لیکن اللہ رب العزت بہشت وچ ریشم پوانی ہے، جیندی سلوار موٹے ریشم دی اوڑی ہے، کمیز پتلے بریک ریشم دی اوڑی ہے، اتھائی بہشتی اندرو جنت جوڑے کھڑے ہو سنا اکثر قالوا الحمدللہ الذی عذاب عنا الحزن، الحمدللہ الحمدللہ الحمدللہ، اللہ رب العزت ساڑے تو سارے غم ٹال چھوڑے پائے، دنیا تے ہاسے 24 گھنٹے دماغ تے بوجھ رہا دکھے راندے آسے، غمچ مبتلا راندے آسے، سوچو بچار راندے آسے، آج کوئی غم کوئی نہیں، آج کوئی دکھ کوئی نہیں، آج کوئی پریشانیاں کوئی نہیں، آج اتنے خوشحال پائے ہوندے پائے، الحمدللہ کہ وہ دو تعریفاں ساریاں مالک دیاں بھی بہشتی کھڑا کرے دا ہے، دنیا تے بھی تعریفاں اللہ دیاں کرے دا پیا، پوتر بھی دے وے آتا دا یا الحمدللہ، دھیری بھی مالک دے وے آتا دا یا الحمدللہ، فصل بھی زیادہ ہوئے نا آتا دا یا الحمدللہ، تو کمی آونجیاں وط بھی آتا یا الحمدللہ، اللہ دے ہر فیصلے دے ہوتے دنیا چ راضی رہ گئے موید بندہ، آج اتھے بھی اللہ دے فیصلہ دے ہوتے راضی ہویا کھڑا ہے، الحمدللہ، اللہ رب العزت بہیسرے چھوڑیے پے، اللہ رب العزت فرمائے ان ربنا لغفور شکور، اے لوگو بے شک رب ساڈا وڈا قدردان، وڈا قدردان
کوئی نکی تو نکی بھی نیکی چکر تاؤں دی نیکی بھی ضائع نہیں کردا بڑا مہربان ہے تے غفور اتنا غفور و رحیم ذات ہے اسا تو سمجھی ودیا سے تو گناہ بڑے بڑے کیتی ودیا ہے پر لیکن اتھے جڑے آیا ہے سارے گناہاں دے اوتے پانی پھیر دیتا ہے میٹ چھوڑے سارا کو ختم کر دیتا ہے اس پیا اج ساکو گناہاں دے اللہ تانے بھی نہیں دیتے تو کہ دنیا تے کرے دے رہے گا واقعی اللہ ساڈا بڑا غفور و رحیم ذات ہے شکور وڈا کار قادر ہے وڈا قدردان ہے ساڈی نکی نکی نیکی دیوں قدر کر چھوڑی الذی احلنا دار المقامت من فضلہ اج اللہ رب العزت ساکو ہمیشہ دے گھر وچ داخل کر چھوڑا اے پیا جتھوں کدے نکلنا نہ ہو سی جتھوں کدے ساکو کوئی کٹھے سی بھی کوئی نہ اج ہمیشہ ہمیشہ اپنے فضل دے نال نیکیاں تے ساڈیاں اتنیاں ہیں کوئی نہ ہاسے تے گناہگار ہاسے تے مجرم ہاسے تے خطا کار لیکن نیکیاں ساڈے اتنے ہیں کوئی نہ لیکن ایمان بھی پختہ تے جتنا کر سکدے اسے اللہ دے راہ دے اوتے احکام دے اوتے عمل بھی کرے دے رہ گیا اج اللہ رب العزت ساکو بدلہ دے دیتا ہے تو اج بہشت جسا گیا ہے پائے لا یمسنا فیہا نصب ولا یمسنا فیہا لغوب دنیا تے تا تھک ترٹ پوندے آسے کام کر کر کے دنیا تے تت ہلن دے بنا سے منجیاں مل پوندے آسے لیکن ایتھے بہشت دے اندر آج سکو کوئی تھکاوٹ بھی نہیں پہنچڑی آج کوئی سکو غم بھی نہیں آونا آج کوئی پریشانی بھی نہیں آونی الڑی جوانی ہونی 33 سال دی تے اوتھے دھوپاں بھی چڑھنیاں کوئی نہیں راتاں بھی آونیاں کوئی نہیں گرمیاں بھی ہونیاں کوئی نہیں سردیاں بھی ہونیاں کوئی نہیں بہار دے موسم والی طرح صبح جویں سویرے موسم ہوندا ہے ایویں موسم رہندا رہے ویسی اوتے پسینے بھی آسن تے خوشبو دی ہلا کھڑے نکل دے وسر اوتے باتاں بھی ونجن دی ضرورت کوئی نہ پوسی پسینہ آسی تے ہر چیز ہضم ہو ونجنی پئی اتنے انعام گھر بھی کوٹھیاں بھی بڑیاں بڑیاں ہویاں دے دیسی منزلاں بڑیاں ہویاں ہو سن ماں پیو یا گھر بہشتی جو سی اولاد بھی بہشتی چنا لیکن ہر ایک کو امال دے سر دے اوتے مرتبہ مل سی کہیں کو پہلے نمبر دا درجہ ہو سی کہیں کو دوجے نمبر دے کہیں کو تیجے نمبر دے اللہ رب العزت تھا پیواں پتراں کو بھی ملا دے سی ماواں پتراں کو بھی سارے ہی کے بہشت دے اندر ہی کے درجے دے اندر داخل کر چھوڑے سی تے جیندا اونچا درجہ ہو سی طلبیاں کو اتلیاں درجہ نال اللہ رب العزت ملا دے سی اے چیزاں اس نوں تے مویداں واسطے کئی قسم دا غم کوئی نہ ہو سی جدے ایو جی چیزاں مل سن تا جنہ کے رب اللہ ثم استقاموا جڑے ایمان گھنن تے ود ڈٹ وی گئے ایمان بھی گھننا لیکن ایمان کو چھوڑا نہیں مت گھر بھی ونجاونا پائے نے تو ونجا دیتے نے اپنے ناراض کرنے پائے نے تو ناراض کر دیتے نے دنیا ناراض کرنی پئی تو کر چھوڑے نے سارے خاندان کو بھی ناراض کرنا پائے نے ناراض چکیتے نے لیکن اپنے مالک دے حکم تو پھر کوئی نہیں اپنی استقامت دے اوتے اختیار رہ گئے اس گالوں فرمایا دو کم کرے ایمان بھی گھننا ہو تو ڈٹ ایمان کو بچائے نہ پائے ایمان کو سو دے ایمان دے نہ پہلوائے تے او چیزاں بھی نہ پایا بائے جن دے نال ایمان ضائع ہوندا ہے کفریہ کلمے بھی منہ چوں نہ پے کڈھائے تاں بھی ایمان ضائع ہو اس نے اللہ نال کہیں کوئی شریک نہ پے کرائے تاں بھی ایمان ضائع ہو اس نے اللہ دیاں دتیاں ہویاں نعمتاں دی بے قدری تے شکری نہ کرائے تاں بھی ایمان ضائع ہو اس نے اس گلوں خیال رکھے اپنے ایمان کو بچا بچا کے گزرا ہے اس گلوں تا تقوی دا معنی بھی بچ بچ کے وجنا ہے اللہ دے احکام بھی کرے اللہ دی نافرمانیاں تو بھی بچدا رہ جاوے اے کام کرے آمنو اے گنا ایمان رب ساڈا اللہ ہے بدی چھٹی دا مالک ہوئے مختار کول ہوئے نفع نقصان دا مالک ہوئے عزت ذلت دا مالک ہوئے بگڑیاں بڑھاون والا ہوئے کمیاں کوتاہیاں معاف کر
دے والا ہوئے غریباں دے اجڑے گھراں کو آباد کر دے والا ہوئے تے وسدیاں جھولیاں کو اجاڑ دے والا بھی ہوئے پیا عزت ذلت اسی کو لے پہلو کو اور کسی کو نہیں جدا عزت ذلت اور کسی کو نہیں تو ود کہے دے دروازے تے ونجن دی کیا ضرورت ہے کہے دے پیر پھدن دی کیا ضرورت ہے کہے کولو معافیا منگن دی کیا ضرورت ہے اس گل اپنے مالک کولو معافیا منگ دے ونجو تے گناہ اللہ معاف کرے درائے ویسی جدا ربنا آکھائی نے دو رب ساڈا اللہ ثم استقاموا ود ڈٹ ونجو چھڑائے نہ پائے اس گالو آجی دیہاڑا گزارنا ہے تا اللہ دے احکام دے مطابق گزارنا ہے انہاں یہ مطلب نہیں کہ آج عید دا دیہاڑا ہے ٹھیک ہے ہن عید پڑھیے تے وت کوکڑ بٹیرا دی بھیڑی بھی لئی رکھساں و شول بھی ڈٹھی رکھساں اے ڈٹھا نانا اے او اونچا دیہاڑا ہے جڑا سار ایک ایک سیکنڈ تے ایک ایک لمحہ قیمتی ہے پیا ہر وقت اپنی زبان وچ تکبیراں دیا رہے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اے ضرور پڑھدے رہے باقی اور نماز دا ٹائم ہے طریقہ تو میں تو کو آندا ہو سی دور کاتا نماز عید الفطر واجب نال 6 تکبیراں بھی واجب